پتر خیر نہ لگی ہے پتر کا شخص ہاتھی بنے یا بھوکا بنے رب کائنات دی قسم جدنا بیلیاں کیوں ماں دے پیو پڑ جاوے حضرت میاں محمد بخش رہی مولا فرمایا ماں مرے ماں مرے ماں مرن تو بعد اللہ دی قسم دعا کرنا لا اگر ہون دعا لوے میاں اسلم میاں جمال جی اگر ہون دعا دی ضرورت پوی اگر تینو آکھنا نہ پمدا اما ہاتھ چا دے دیا میرے پتر دی خیر ہوئے لیکن اگر ہون تینو ماں دی دعا دی ضرورت ہے تینو قبر تے جامنا پمسی تینو قبر تے کھلو کے دعا منگنیا پمسی اما واسطے پڑھ کے بخشنا پمسی مر ماں دی دعا نہیں سے اللہ اکبر اس واسطے عرض کرنا چاہنا روزانہ نماز پڑھی کر روزانہ 5 وقت دی نماز پڑھی کر جدن درود تو پائے کے درود پڑھن تو بعد دعا پڑھ سینا ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اس واسطے سب تو بڑا صدقہ والدین واسطے نیک اولاد کہ اولاد تو نماز پڑھ سی والدین دی قبر اللہ اکبر حضرت امام زین العابدین مدینہ دے اندر ماں دی قدر پوچھنی ساتھی نہ پیچھو تانگ ہوندے پہنی میں تھوڑ تھوڑا آگا پیچھو تانگ ہوندے پہنی بس پونے دا سب تو وڈی والدین واسطے صدقہ جاریہ نیک اولاد ہے نیک اولاد جیڑا بھی نیکی دا کام کرے سی انشاءاللہ وہ ڈریکٹ اس دا ثواب امت بابے دی قبر تے پڑھ سی ڈریکٹ ثواب اس واسطے اپنے